أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. محترم سامعین، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات و بابرکات تے اللہ رب العالمین دا بے شمار شکر ہے کہ جس نے ایک مرتبہ پھر ساری زندگی دے اندر سانو رمضان المبارک دا بابرکت مہینہ عطا کیتا ہے۔ صاحبو اور عزیز ساتھیو، اللہ رب العالمین دا بے شمار شکر ہے کہ جس نے سانو اپنے گھر دے اندر جمع فرمایا۔ اس بات کو ذہن نشین کر لو کہ جس تے اسی راضی ہوئیے وہی ساڈے گھر آندا ہے، دوجے نو اسی اپنے گھر نہیں بلاندے۔ اسی طرح جس تے رب العالمین راضی نے اللہ اس نو اپنے گھر آن دی توفیق عطا فرما دے۔ بڑے افسوس دے نال پچھلے رمضان دے اندر ساڈے استاد قاری ایوب صاحب اللہ انہاں دی قبر نو بھی منور عطا فرمائے۔ اللہ دی قسمیں یا ٹر گیا پتہ چلتا ہے یا مر گیا پتہ چلتا ہے، تے تھاں وہی گرم ہوندی ہے جتھے اگ بلدی ہو۔ اج دیکھ لو ساڈے اندر موجود نہیں، اللہ دی قسمیں علم دا سمندر ہاں، اج سانو انہاں دی کمی محسوس ہو رہی ہے، لیکن اساں انہاں دی زندگی دے اندر انہاں دی قدر نہیں کیتی۔ جس طرح ایک آدمی اپنے والد تو محروم ہو جاتا ہے، اللہ دی قسمیں ایک عالم دی موت پورے عالم دی موت ہوندی، عالم دی موت پورے عالم دی، پورے جہان دی سمجھو موت۔ اللہ انہاں دی قبر تے اپنی رحمتاں دا نزول فرمائے۔ جیڑی آیت کریمہ میں تھوڑے سامنے تلاوت فرمائی ہے، دین اسلام دو چیزاں دا مجموعہ ہے، ایک اللہ دا قرآن تے دوسرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان
کسے امام دی امامت دا نام اسلام نہیں۔ یہ بات ذہن نشین کر لو، کسے مجتہد دے اجتہاد دا نام دین نہیں، کسے امام دے قول دا نام دین نہیں۔ دین اسلام نام ہے تے دو چیزاں دے مجموعے دا نام ہے، یا قرآن دا نام ہے دین اسلام، یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دا نام دین اسلام۔ یہ بات روز روشن دی طرح واضح ہے کہ کسے فقیہ دی فقہ دا نام دین نہیں، تے دین اسلام او دین ہے جس نو پسند کرن والے اللہ رب العالمین نے، اور جس تے اللہ رب العزت نے اس دین اسلام دی تکمیل کیتی ہے اور رحمت للعالمین نے۔ دنیا دے اندر بہت سارے جلیل القدر عظیم الشان انسانوں اللہ نے پیدا فرمایا ہے، اور انہاں انساناں دے وچوں انبیاء علیہ السلام دی جماعت نو اللہ نے افضل اور اعلیٰ بنایا ہے۔ پھر انبیاء علیہ السلام دے وچوں اللہ رب العالمین نے آمنہ دے لال علیہ السلام اعلیٰ اور افضل بنایا ہے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی نو بغور مطالعہ ویکھیا جاوے صاف معلوم ہوندا ہے، بہترین نظر آ رہا ہے کہ اللہ رب العالمین نے جیڑا قرآن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل فرمایا ہے، اس قرآن دے اندر کہ اللہ رب العالمین نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز دا تذکرہ فرمایا ہے، کدے پیارے پیغمبر دے حج دا تذکرہ فرمایا ہے، کدے پیارے مصطفیٰ علیہ السلام دے روزے دا تذکرہ فرمایا ہے، کدے آمنہ دے لال علیہ السلام دے ساتھیاں دا تذکرہ فرمایا ہے، کدے قرآن مجید دے اندر اللہ رب العالمین نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دا تذکرہ فرمایا ہے، کدے قرآن دے اندر اللہ رب العالمین نے مصطفیٰ علیہ السلام دے ابو بکر و عمر دا تذکرہ فرمایا ہے، کدے قرآن دے اندر اللہ رب العالمین نے مصطفیٰ علیہ السلام دے عثمان و حیدر دا تذکرہ فرمایا ہے، کدے پیارے پیغمبر دے بدر دا تذکرہ فرمایا ہے، کدے پیارے پیغمبر دے احد دا تذکرہ فرمایا ہے، کدے مصطفیٰ علیہ السلام دی نماز دا اللہ رب العالمین نے تذکرہ فرمایا ہے۔ کہ میں اپنی عقیدت اور محبت دا اظہار چلیوٹ والے اس طرح بھی کریا کردا کہ ایک قرآن سپارے والا، ایک قرآن رکوعاں تے سطراں والا، ایک قرآن حرفاں تے لفظاں والا، ایک قرآن زیراں تے زبراں شداں تے مداں والا، ایک قرآن تیاں پاریاں والا مجلد قرآن، اور ایک قرآن مکہ مدینے دی گلیاں میں چلدا پھردا مجسم قرآن، یعنی کون؟ محمد الرسول اللہ علیہ السلام۔ جے میں پیارے مصطفیٰ علیہ السلام قرآن دی روشنی چو ویکھا، صاف نظر آ رہا ہے، بہترین نظر آ رہا ہے، کدے پیارے پیغمبر علیہ السلام دے اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر
کدے مصطفیٰ علیہ السلام دے ہتھاں دا تذکرہ فرمایا ہے، کدے پیارے پیغمبر علیہ السلام دے چہرہ پاک دا تذکرہ فرمایا ہے۔ پروانیوں قرآن و سنت دیو، قرآن سن کے لہلہایا کرو، مسکرایا کرو، اپنی محبت اور عقیدت دا اظہار کریا کرو۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والے قرآن دا اگر بغور مطالعہ کریے، پیارے پیغمبر علیہ السلام دے کدے ہتھاں دا تذکرہ فرمایا ہے، کدے مصطفیٰ علیہ السلام دے چہرہ پاک دا تذکرہ ہے۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دے بارے اللہ رب العالمین قرآن مجید دے اندر جیڑا تذکرہ فرمایا ہے نا، اللہ ذوالجلال فرماندے نے وما رمیتا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رمی۔ کدے پیارے پیغمبر علیہ السلام دے اللہ رب العالمین نے چہرہ پاک دا تذکرہ فرمایا ہے، وہ چہرہ پاک جیڑا مصطفیٰ علیہ السلام آسمانہ دے ول اٹھاون تے اللہ قبلہ تبدیل فرما دیندے۔ مصطفیٰ علیہ السلام اپنا چہرہ آسمانہ دے ول اٹھاون تے اللہ آسمان تو بارش نازل فرما دیندے۔ ایک دفعہ نا مکے دے اندر 61 سالی دا خطرہ تے خدشہ پیدا ہو جاندہ ہے، بارشاں دا سلسلہ رک جاندہ ہے تے سارے مکے والے نا اکٹھے ہو کے سردار جی ابو طالب دے کول آندے نے تے آ کے کہندے نے سردار جی آؤ بیت اللہ چلیے تے اللہ کو دعا کریے اللہ میہ پا چھڑے۔ سردار جی ابو طالب میرے پیغمبر علیہ السلام دے چچا جی محترم نے، انہوں نے ساتھیاں نو نال لیا ہے، مکے دی چودرا بھی ہے، سرمایہ دار بھی نے، پیارے پیغمبر علیہ السلام دے چچا جی محترم جا رہے نے تے انگلی پھڑ کے چاچے دی میرے مصطفیٰ بھی جا رہے ہیں تے سیرت نگار جیڑا اس نے اپنی عقیدت تے محبت دا اظہار فرمایا ہے نا، وہ کہندا ہے کہ 4 چفیرے مکے والے سن تے درمیان چاچے دی انگلی پھڑ کے میرے مصطفیٰ جا رہے سن تے انج لگدا سی پیا جویں ہنیری رات وچوں چن چڑھ پیندا، انج لگدا سی پیا جویں ہنیری رات وچوں چن نکل آوندا ہے۔ آمنہ دے لال علیہ السلام اپنے چاچا دی محترم دے نال جا رہے نے، چلدیاں جدوں بیت اللہ پہنچے تے مکے والے سردار جی ابو طالب نو کہندے نے سردار جی آؤ اللہ کو دعا کریے اللہ بارش نازل فرما دے۔ تے سردار جی ابو طالب نے میرے پیغمبر علیہ السلام پکڑے آئے۔ دوستو اجے بالکل تھوڑی عمر ہے میرے مصطفیٰ علیہ السلام کی، مصطفیٰ علیہ السلام پکڑے آئے تے پکڑ کے آپ دی کمر مبارک انج بیت اللہ دی دیوار نال لا دیتی۔ مکے والیاں دا بیانے اجے حالت دب چڑھیے گرمی دی شدت دور دور تک بدلاں دا سایہ بھی نظر نہیں آ رہا۔ سردار جی ابو طالب نے میرے مصطفیٰ علیہ السلام پکڑے آئے تے پکڑ کے آپ دی کمر مبارک انج بیت اللہ دی دیوار دے نال لا دیتی ہے تے مصطفیٰ علیہ السلام دے نکے نکے ہاتھ چک کے آسمان ول کھڑے کر دیتے نے۔
مکے والیاں دا بیان عجیب حیرانگی والی بات ہے، اجے بدل دا سایہ بھی نظر نہیں سی آ رہا، محمد نے ہاتھ چکے نے اللہ نے میہ پا دیتا ہے۔ او چہرہ پاک جیڑا مصطفیٰ علیہ السلام آسماناں دے ول اٹھاون تے اللہ قبلہ تبدیل فرما دیندے۔ سونیو میں تواڈی عزت تے عظمت تو قربان جاواں، اے تے نبوت تو پہلا دا بچپن دا واقعہ ہے نا، اعلان نبوت تو بعد مصطفیٰ علیہ السلام مسجد دے اندر تشریف فرما نے، جمعہ دا دن نے خطبہ ارشاد فرما رہے تے ایک آن والا آندا ہے، آ کے کہندا ہے سونیو بارشاں دا سلسلہ روک گیا ہے، جانور تہائے نے، انسان پریشان نے، اللہ کو دعا کرو اللہ میہ پا چھڑے۔ تے مصطفیٰ علیہ السلام منبر تے تشریف فرمانے اپنا چہرہ آسماناں دے ول اٹھایا ہے تے اپنے ہتھاں نو حرکت دے کے فرماندے نے اللہم اسقِ عبادک وبہائمک وانشر رحمتک واحی بلدک المیت۔ صحابہ فرماندے نے عجیب حیرانگی والی بات ہے، گرمی دی شدت ہے، دھوپ چڑھی ہے، بدلاں دا سایہ بھی نظر نہیں آ رہا، مصطفیٰ جے منبر تو اترے نہیں تے میہ وسن لگ پیا تے کی خیال ایک دو کڑیاں پہ کے تے بس ہو گئی ہے؟ نہیں، جمعہ بھی وسدا رہا ہے، ہفتہ بھی وسدا رہا ہے، اتوار بھی، سوموار بھی، منگل بھی، بدھ بھی، جمعرات اگوں پھر جمعہ آ گیا تے اوہی صحابی رسول اسے جگہ تے ہی کھڑا ہو کے کہندا ہے سونیو ہن تے لنگن نو راہ بھی کوئی نہیں رہ گیا، ہن تے رستے ہی بلاگ ہو گئے نے، ٹوئے ٹبے سب بھر گئے نے، ہن اللہ نو کہو بس کر دے، اللہ نو کہو ہن بس کر دے۔ تے مصطفیٰ علیہ السلام صحابہ فرماندے نے کہ مدینہ پاک تے بدل انج چھایا سی، انج چکیا سی کہ پورا مہینہ بھی میہ پیندا رہے تے بدل ختم نہیں ہون لگا، انج مدینہ پاک تے بدل نے سایہ کیتا سی، انج چکیا سی۔ اللہ اللہ، مصطفیٰ علیہ السلام صحابہ فرماندے نے پیغمبر علیہ السلام نے اپنا چہرہ آسمانہ دے ول اٹھایا ہے تے اپنے ہتھاں نو حرکت دے کے فرماندے نے اللہم حوالینا ولا علینا۔ صحابہ فرماندے نے عجیب حیرانگی والی بات ہے، اساں عجیب منظر ویکھیا ہے کہ جدھر جدھر مصطفیٰ دی انگلی ٹر دی گئی ہے بدل بھی ادھر ادھر ہی ٹردا گیا۔ او چہرہ پاک جیڑا مصطفیٰ آسماناں دے ول اٹھاون تے اللہ قبلہ تبدیل فرما دیندے نے، اللہ نے اعلان فرمایا ہے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ او سونا چہرہ پاک، سونے نبی دا چہرہ، بابا جی سمسام اللہ تھوڑی قبر نو بھی منور فرمائے۔ فرماندے کی نے سوہنے نبی دا چہرہ چودھویں دے چند وانگو، کالیاں نے زلفاں لٹکن ریشمی کمند وانگو،
منہ سے مٹھاس والا آسیاں دی آس والا، منہ سے مٹھاس والا آسیاں دی آس والا، حسن دی پیاس والا شربت سے کھندوا، حیا دیاں کانا دوویں اے اوپر کمانا دوویں، حیا دیاں کانا دوویں اے اوپر کمانا دوویں، تیوڑی بغیر متھا سی دند کھنڈ وانگوں، لباں سے کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں، لمبی تے بھاری داڑھی دادے پابند وانگوں، تے نک تلوار سوہنا رخسار گلنار سوہنا، نک تلوار سوہنا رخسار گلنار سوہنا، موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں۔ اے جے میرے مصطفیٰ علیہ السلام دا چہرہ پاک جس دا تذکرہ اللہ نے قرآن دے اندر فرما دیتا ہے۔ بس آخری واقعہ مصطفیٰ علیہ السلام کدے کافراں دے ستائے ہوئے، کافراں نے پیغمبر علیہ السلام قدم قدم تے تکلیفاں تے پریشانیاں دیتیاں نے، آپ دے صحابہ نو پریشان کیتا گیا ہے کدے اللہ دے حکم دے نال مکہ شریف تو ہجرت کر کے کدے غار ثور دے اندر 3 راتاں کم و بیش 3 دن گزارن دے بعد اگے مدینے نو اپنا سفر شروع کردے نے۔ جناب صدیق مصطفیٰ علیہ السلام دے ہمراہ تشریف لے جا رہے ہیں، تے چلدیاں چلدیاں نا ایویں معبد دی قسمت بھی جاگ پہنے، چلدیاں چلدیاں ایویں معبد دی قسمت بھی جاگ پہندی ہے۔ دور ایک خیمہ نظر آیا، سوچیا کہ بھوک لگی ہے تے چلدے ہیں اس خیمے دی طرف، کچھ کھان پین نو میسر آ جائے گا۔ صدیق رضی اللہ تعالی عنہ دے ہمراہ مصطفیٰ علیہ السلام تشریف لے جا رہے نے، تے خیمے دے قریب پہنچتے نے، اجازتاں لئیاں، خیمے دے اندر تشریف لے گئے۔ جدوں خیمے دے اندر تشریف لے جاندے نے نا، تے ابو بکر فرماندے نے بی بی جس دا نام معبد ہے، بی بی کچھ کھان پین نو شے ہے تے دے، اسی تیرے کول پیسیاں نہ لے لواں دے۔ تے بی بی منہ ہی ویکھی جاندی ہے، بی بی سانو بھوک لگی ایک کھان پین نو شے ہے تے دے، تے بی بی منہ ہی ویکھی جاندی ہے تے کی کہندی وے سونیوں پراونیوں، اللہ دی قسمے میں جیوں جمیاں میں ایڈے سونے چہرے کدے ویکھے ہی نہیں۔ اللہ وے سونیوں پراونیوں، بھلا پیسیاں دی کی ضرورت سی؟ ہے میری قسمت اج تک میرے گھر کھان پین شے ہی کوئی نہیں، میں تے جنگلیں چ بیٹھے ہی آئے گئے پراونیاں دی خدمت واسطے، تے ہائے میری قسمت اج تے میرے گھر کھان پین شے ہی کوئی نہیں۔ مصطفیٰ علیہ السلام فرماندے نے بی بی چل انج کر، جیڑی آ ویڑے چ بکری بننی ہے نا، چل ایندا دودھ ہی چو کے پلا دے۔ تے بی بی کہندی ہے میں سونیوں پراونیوں، اے دودھ دین جوگی، اے دودھ دین جوگی، جی میں تسی بولن جوگی، کوئی بولو، کوئی منہ کھولو تھوڑے تھوڑے۔ وے سونیوں پراونیوں، اے دودھ دین جوگی۔ تے مصطفیٰ علیہ السلام فرماندے نے بی بی چل انج کر، اجازتاں تو دے دے تے دودھ رب دے چھڑے۔ بی بی نو کی پتا سی کہ آج اندے ویڑے
किस हस्ती ने कदम रखे ने, ये थे ओ हस्ती है जिथों लंघदा गया रंग लाउंदा गया। बीबी नूं की पता सी कि अज उसदे वेड़े किस हस्ती ने कदम रखे। मुस्तफा अलैहिस्सलाम ने इजाजत नहीं थी और भी सबक जे। अज दी कोई सरकार लंघदी ना ते ना बीबी रहिंदी ते ना बकरी रहिंदी। लेकिन सोनियो मैं थोड़ी इज्जत ते अजमत ते कुर्बान जावा, अल्लाह ने तुहानू शान ते मनसब की अता कीता है। तुसां क़यामत तक आन वाले लोगों दे वास्ते नमूना बनना सी। बीबी उम्मे माबद सोचदी है दिल दे अंदर कि अकलमंद भी बड़े मालूम होंदे ने, फहमो फरासत दे मालिक भी नज़र आउंदे ने, समझदार भी ने, ते लगदा है भुख शुख लगी खैड़े पै ने। मैं कहनी है दुध देण जोगी नहीं ते ये कहंदे ने इजाजतां दे दे। ते बीबी कहंदी वे सोहणियो परौणियो जाओ चोई जांदी जे ते चो लो, जाओ चोई जांदी जे ते चो लो। ते मुस्तफा अलैहिस्सलाम फरमाते ने बीबी लिया फिर कोई बर्तन शर्तन कोई प्याला दे चोइए। ते बीबी एक प्याला चुक के ले आउंदी, मिट्टी दा या लकड़ दा जो भी सी एक प्याला चुक के ले आउंदी है, छोटा जिहा बर्तन, ते मुस्तफा अलैहिस्सलाम नूं देंदी। ते मुस्तफा अलैहिस्सलाम ने बकरी नूं इंज थापड़ा मारिया है। ओ यारो मुदतां दी सुक्की बकरी दा हवाना दुधो दुध हो जांदा है। मुस्तफा अलैहिस्सलाम ने इंज थापड़ा मारिया है, मुदतां दी सुक्की बकरी दा हवाना दुधो दुध हो जांदा है। मुस्तफा अलैहिस्सलाम ने चोया चो के ते फरमाया अबू बकर पहला माई नूं पिला, अबू बकर पहला माई नूं पिला। इस दे अंदर बहुत सारियां हिकमतां हो सकदियां ने। शायद इस वास्ते क्या होवे कि साडी मेज़बान है ते इसका हक ज़्यादा है, लेकिन जिहड़ी हिकमत मेरी समझ दे अंदर आई है ना वो ये वे कि अबू बकर पहला माई नूं पिला, माई नूं पता चल जाए साइयां चो लईए, माई नूं पता चल जाए साइयां चो लईए। अबू बकर पहला माई नूं पिला। मेरे मुस्तफा अलैहिस्सलाम ने इत्थे एक होर भी सबक दिता है। वो केड़ा है? खाण पीण दी वारी आए मुरीद पहला ते पीर पिछे। खाण पीण दी वारी आवे मुरीद पहला ते पीर पिछे। लेकिन अज दे पीरां दा वेख लो, खा पी के जदों रज जांदे ने ना ते उदों फिर कहंदे ने कि यार इनू तबरक के तौर पर तकसीम ही ना कर देवी। पता भी है भी गुंजाइश को नहीं होना, खराब ही होना, चलो तबरक के तौर पर बन देंगे। सोहणियो मैं थोड़ी इज्जत ते अजमत ते कुर्बान जावा, अल्लाह ने थानू शान ते मनसब की अता कीता है। अबू बकर पहला माई नूं पिला। की मतलब है कि खाण पीण की बारी आवे ते मुरीद पहला ते पीर पिछे। ते एक होर भी नबी ने सबक दिता है, लड़ाई की बारी आवे ना मैदाने जिहाद के अंदर, अल्लाह के रस्ते के अंदर जिहाद करन की बारी आवे ते पीर पहला ते मुरीद पिछे। ये भी मेरे मुस्तफा अलैहिस्सलाम ने सबक दिता है। एक गजवा के अंदर ना थोड़ी देर वास्ते मुसलमानों के कदम डगमगा जाते ने, काफरां दा जम घटा बद जाता है,
تے مصطفیٰ علیہ السلام اپنی سواری تے تشریف فرمانے تے شیطان نے یہ افواہ پھیلا دیتی کہ محمد شہید ہو گئے تے کچھ صحابہ نے نا اپنی تلواراں رکھ دیتیاں کہ نبی نہیں رہے تے اساں کادے واسطے لڑنا ہے، لیکن مصطفیٰ علیہ السلام اپنی سواری تے تشریف فرمانے تے اپنی سواری نو کافرانیاں فوجاں دے ول دوڑا رہے نے تے نالے کی فرما دے نے انا نبی لا کذب انا نبی لا کذب انا ابن عبد المطلب، لوگوں میں جھوٹا نبی نہیں جے، میں اللہ دا سچا نبی جے۔ انا نبی لا کذب انا ابن عبد المطلب، لوگوں میں جھوٹا نبی نہیں جے، میں اللہ دا سچا نبی جے، میں عبد المطلب دی اولاد ہاں۔ کی معنی؟ لوگوں میں بزدل نہیں جے، میں بہادران دی اولاد ہاں تے آپ بھی بہادر۔ یہ میرے مصطفیٰ علیہ السلام نے سبق دیتا ہے۔ سونیو تھوڑی شان تے عظمت تو قربان جاواں، اللہ نے تھوڑی عزت تے منصب کی عطا کیتا ہے۔ ابو بکر پہلا مائی نو پلا لیا ہے، ابو بکر تو ہی پی جی پی لیا، مصطفیٰ نے پیتا تے فرماندے نے مائی کوئی برتن آئی تے لے آ، مائی ایک بھی برتن چوک کے لے آئی، دوجا بھی تیجا بھی تے کہندی سونیو برتن ہی مک گئے نے۔ مائی کیڑا چنیوڑ دے مین بازار وچ میرا مطلب ہے بیٹھی سی کہ ادھروں چاٹی چوک کے لے آندی، ادھروں دیجکا، ادھروں تانبیا لے کے آ جاندی، ادھروں ڈونا، سونیو برتن ہی مک گئے نے۔ تے کیفیت کی ہے، حالت کی ہے، مصطفیٰ علیہ السلام نے دودھ چویا ہے، اتنا دودھ ہویا جھٹ فضلوں خاطر نبی پیارے۔ شام دا ٹائم ہوندا ہے، ابو معبد بکریاں چرا کے گھر آوندے نے تے وڑدے ہی نا کہندے نے نی معبد انج لگدا ہے جویں اج ساڈے ویڑے کوئی آیا سی۔ او یارو یہ کیویں ہو سکدا ہے کہ محبوب خدا لنگ جان تے بھلا پتہ نہ چلے؟ ابو معبد کہندے نے نی معبد انج لگدا ہے جویں اج ساڈے ویڑے کوئی آیا سی۔ جی آئے سن، معبد کون سی؟ فرماندیاں نے وی ابو معبد میں تے نام پوچھیا ہی نہیں، میں تا چہرہ ہی ویندی رہ گئی، میں تے نام پوچھیا ہی نہیں۔ نی معبد چل انج کر، کوئی قد کاٹ، کوئی رنگ روپ، کوئی حلیے ہی دس دے۔ تے معبد کہندیاں نے وے ابو معبد میں تینوں کی دساں، نہ بہتا لمبا سی نہ بہتا چھوٹا سی، نہ بہتا موٹا سی نہ بہتا پتلا سی، کالیاں تے لمیاں زلفاں موڈا کج دیاں سن، کالیاں تے لمیاں زلفاں سن، نک اوندا انج سی جویں تلوار دی نوک ہوندی ہے، دند اوندے انج سن جویں چمبے دیاں کلیاں ہویا کردیاں نے۔ وے ابو معبد میں تینوں کی دساں، گردن اوندی انج سی جویں چاندی دی سرائی ہوندی ہے۔ وے ابو معبد وے میرے سر دے سائیاں میں تینوں کی دساں، جدوں چپ کر کے بہندا سی دل کردا سی اوندا چہرہ ہی ویندے رہیے، جدوں چپ کر کے بہندا سی بڑائی باوقار لگدا سی، پر جدوں بولدا سی موتی رولدا سی۔ تے او چہرہ پاک اللہ دی قسمیں صدقے جاندے رویے، میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا،
जे वेखां ते कट जाए दुखड़ा, मन हरिया हो जावे सुखड़ा। ओ ठर जाने अखियां मेरियां, जो सुफने आने घेरियां। कोई चेहरे नू तलवार कहे, तलवार दी कोई धार कहे। सहाबा ना आपस दे अंदर तकरार कर रहा करते सन। एक सहाबी फरमाते ने कि मुस्तफा अलैहिस्सलाम दा चेहरा इंज सी जिवें तलवार दी धार चमकदी। दूजा कहंदा नहीं नहीं, मुस्तफा अलैहिस्सलाम दा चेहरा इंज सी जिवें काले बदलां दे विचों बिजलियां लिशकदियां ने। तीजा कहंदा नहीं नहीं, मुस्तफा अलैहिस्सलाम दा चेहरा इंज सी जिवें 14वीं दा चन्न होया करदा है। चौथा कहंदा नहीं नहीं, आमना दे लाल अलैहिस्सलाम दा चेहरा इंज सी, इंज लगदा सी पिया जिवें सूरज मुस्तफा दे चेहरे दे अंदर गर्दिश करदा। मैं चंद कहाँ इंसाफ नहीं, चन्न दा ता चेहरा साफ नहीं। चन आप भुखड़ा दीद दा, भज करके आउंदा ईद दा। इत्थे यूसुफां दी वाह नहीं, कोई उच्ची लैंदा सा नहीं। जा पुछ ले हबशी बिलाल नू, जिस डिठई आमना दे नाल। ते हजरत जाबर आखिरी गल्लां करिए। हजरत जाबर फरमांदे ने काना मिस्लु शम्सी वल कमर। ते हजरत रबिया बिन्त मुअव्वज़ रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने लौ रअयतहु रअयत शम्स तालिअतन। ते शेख सादी रहमतुल्लाह अलैह के फरमा गए ने, फरमांदे ने या साहिबल जमाल व या सय्यदल बशर मिन वजहिकल मुनीर लक़द नुव्विरल कमर। ते आओ मैं तुहानू दरबारे नबवी दे नात खां हजरत हसन बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु दे जेड़े उन्ना मुस्तफा अलैहिस्सलाम दी मोहब्बत दे अंदर शेर कहने ना, मैं ओ थानू सुना देवा। और आखिरी अशार ने हजरत हसन बिन साबित रज़ी अल्लाह तआला फरमांदे ने व अजमल मिन कलम तरकतु ऐनन व अजमल मिन कलम तरकतु ऐनन व अहसन मिन कलम तलिदिन निसा। ओही बात जेड़ी उम्मे माबद ने अपनी झोंपड़ी दे अंदर कही सी ना, वे सोहणियों परौणियों मैं ज्यों जम्मिया, मैं एडे सोहणे चेहरियां वाले कदे वेखे ही नहीं। व अजमल मिन कलम तरकतु ऐनन व अहसन मिन कलम तलिदिन निसा। वेखना ते दूर दी बात है, किसे माई ने इहो जिहा लाल जड़िया ही नहीं। खुलिकता मुबर्रअम मिन कुल्ले ऐबिन, सोहणियो तुसी ते हर ऐब तो पाक ते साफ पैदा कीते गए हो। खुलिकता मुबर्रअम मिन कुल्ले ऐबिन कअन्नका कद खुलिकता कमा तशा। गोया सोहणियो तुसी इंज पैदा कीते गए हो, इंज बनाए गए हो जिमें तुसी कहंदे गए ते रब बनाउंदा चला गया। ते एक होर बात, अल्लाह ने किसे पैगंबर दे अंदर कोई कमी नहीं छड्डी बनावन दी बात। सारे पैगंबरां दे अंदर अल्लाह ने खूबियां ही खूबियां रखी, लेकिन चंद एक खूबियां जेड़ियां के अयान पैगंबरां दे अंदर
لیکن وہ ساریاں خوبیاں اللہ نے جمع فرما کے تنے تنہا محمد دے اندر رکھ دیتی نے صلی اللہ علیہ وسلم۔ تے ایک فارسی دا شاعر تڑپیا تے کی کہندا ہے، حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچ خوباں ہما دارن تو تنہا داری۔ سونیوں ساریاں پیغمبران دیاں خوبیاں اکٹھیاں کر کے اللہ نے تنے تنہا تواڈے اندر رکھ دیتی ہیں۔ اے جے میرے مصطفیٰ علیہ السلام دی جان، اور وہ چہرہ پاک ہے جیڑا مصطفیٰ علیہ السلام آسمانہ دے والے اٹھاون تے اللہ قبلہ تبدیل فرما دیندے نے جی، آسمانہ دے والے اٹھاون تے اللہ آسمان تو بارشاں نازل فرما دیندے نے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ تعالی جو کچھ سنے ہے سنایا ہے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔